مولا غازی عباس خود نوں ساری زندگی علی دے ویہڑے دا نوکر سدایا، لیکن کربلا دے میدان دے وچ مولا غازی عباس علیہ السلام دے جس ٹائم بازو قلم ہو گئے، وقت شہادت بالکل قریب آ گیا، جان لباں تے آ گئی۔ امام عالی مقام حضرت امام حسین علیہ السلام اپنے بھرا دے سر نوں اپنی گود دے وچ رکھیا تے اک خواہش دا اظہار کیتا۔ حضرت امام حسین علیہ السلام دی خواہش سننی تاں علماں آلے دی وفا سننی۔ شبیر نے آکھیا غازی کوں، ہک دل توں بوجھ لہائی ونج۔ شبیر نے آکھیا غازی کوں، ہک دل توں بوجھ لہائی ونج۔ اج میں آقا نہ توں نوکر، اج خون دی ریت نبھائی ونج۔ تے بھینڑیں مدت توں سکدیاں ودیاں نی، بھینڑیں دا لفظ الائی ونج۔ اج ویر غریب نوں چن ویرن، گل ویر سمجھ کے لائی ونج۔ علماں آلا رو کے جواب دیندا کہ ہتھ جوڑ کے معافی منگ لئی آں، پر جسم دے نال جو باہیں نہیں۔ تسیں ہو اولاد محمد دی، میں اس اوقات دا سائیں نہیں۔ تے ماں ام البنین دی تاکید اے، میرا حکم عباس بھلائیں نہیں۔ رکھیں نوکر بن کے لاج میری، زہرا توں شرم دیوائیں نہیں۔